دریا تے بندیاں نوں کھڑائے گا نا اک لائن تے، 40 40 نوں، وچوں گولیاں لکھا دی، گولیاں لکھا دی مسلماناں دے اندر۔ ہاں، اگوں بڑی وڈی ہجرت ہوئی سی جی بزرگو۔ بڑیاں ماواں نے اپنے بچے تے چھڈ دتے۔ اپنیاں عزتاں جیہڑیاں نیں اوہ لٹائیاں ہن۔ کھوہ کے کھوہ بھر گئے سیداناں دی نا، مسلمان سیدین، سید۔ ہاں۔ سیداں کی جیہڑی عورتاں نیں، کھوہ بھر گئے، کھوہ، کھوہ بھر گئے۔ اللہ، اپنیاں عزتاں بچان واسطے اوہناں نے کھوہاں چھالاں ماریاں۔ جی، جی۔ ہاں جی۔ تے باقی ہور نہ سنو میرے باتیں۔ چڑھنے واں جی، ادھروں گڈی آ گئی آ۔ چلو بئی مسلمانو، چلو مسلمانو۔ سانوں چاڑھیا جی، توبہ، توبہ، توبہ۔ اوتھے تے چھاؤنی تے امبالہ آ گئے۔ جتنا ملک دا نا، چھت وی بھر گئی، اتوں وی بھر گئی۔ گڈی دی؟ گڈی دی۔ کوئی حالت نہیں، گڈی بڑی لمبی سی گڈی۔ ہاں، ہاں۔ چلدے آئے، چلدے آئے، ساڈے کول کوئی اسلحہ نہ، کوئی لینا نہیں، کوئی دینا نہیں۔ جدوں لدھیانے آئے نا، شاہدرے نہر کے اوپر، اک گنج مشین پچھا لا دی، اک اگا لا دی۔ گنج مشین۔ ہاں۔ تڑ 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 تڑ۔ اتلے جیہڑے تے نا، سب ویہلے کر دیے۔ خبری دو۔ ہوئے ہوئے ہوئے۔ دھی نال زنا کر رہیا، پیو لبھا کھڑیا۔ سکھ زنا کر رہیا، سکھ، پیو لبھا کھڑیا۔ اللہ اکبر۔ اوہ ہو۔ گڈی چ ویہلی، جدوں گڈی کٹی نا ساڈی، ہاں۔ تے اوتھوں لاشاں کڈھیاں، فیر اک منجی اُتے پا کے نا، منجی ہوندی اے لمی جیہی اک، ہاں، ہاں۔ تے اس کے اندر پنج پنج چار چار پائے گا ٹوئے وچ سٹیا، اتوں مٹی دے چھڈی۔ دریا کے دریا فل ہوئے وے تے دریا جیہڑے نا، دریا لاشاں نال فل ہوئے۔ ہاں، بیاسا، اُرا پرا نے سارے دریا تے نا جیہڑے۔ کیہڑا دریا کہندے پئے او؟ بیاسا۔ بیاسا۔ بیاسا، ہے جی۔ اوہدے وچ پھلی پئی لاشاں مسلماناں دیاں، جیہڑے مار چھڈے۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی حال جے؟ اللہ دی مہربانی ہے، دعا ہے بزرگاں دی۔ الحمدللہ۔ جی ہاں۔ تے بزرگو، کی ناں ہے اپنا؟ عبدالرشید۔ ولد؟ امام بخش۔ تے دادے دا کی ناں سی؟ چھجو۔ چھجو۔ ذات کی جے اپنی؟ ملک۔ ملک کیہڑے؟ اک ڈھگے والے، دو والے؟ آہو، اک ڈھگے والے۔ اک ڈھگے والے؟ آہو۔ اچھا۔ پچھوں کتھوں دے ہو؟ عالمگیر۔ انڈیا توں؟ انڈیا تے۔ ضلع؟ ریاست پٹیالہ۔ ریاست پٹیالہ۔ جی ہاں۔ تے بابا جی، کنے بھین بھائی ہو تسی؟ بھائی تو میرے، ہمیں ست تھے نا، صرف کلا رہ گیا میں تو۔ تن بہناں تھی۔ نہیں، جدوں انڈیا سو، اودوں تن بھیناں تے ست بھرا سو؟ آہ، بھیناں وی تھی تن موجود۔ تے باقی بھرا اسی دو تے صرف انڈیا چلے آ، پنج اوتھے ختم ہو گئے تھے۔ اوتھے پہلوں فوت ہو گئے سن؟ پہلاں فوت ہو گئے تھے۔ پہلاں فوت ہو گئے؟ جی، جی۔ اچھا، اچھا۔ جی۔ تے والد صاحب وی فوت ہو گئے ہن اوتھے؟ ایتھے ہویا ہے۔ ایتھے آ کے ہوئے؟ ایتھے ہویا۔ تساں والد صاحب دے نال ہجرت کیتی اوتھے؟ جی ہاں، جی ہاں، جی۔ تے والدہ وی نال سن؟ والدہ تاں اوتھے فوت ہو گئی سی۔ اوتھے فوت؟ ہاں، دوسری زنانی کری سی نا، اوہ ایتھے فوت ہوئی ہے۔ یعنی تہاڈی جیہڑی دوسری امی سی، اوہ ایتھے آ کے فوت ہوئی؟ جی ہاں، جی ہاں، جی۔ تے کنی عمر سی تہاڈی جدوں تساں اوتھوں ہجرت کیتی؟ اوتھے تے آئے جی، کوئی ہو گئی میرے خیال کہا بئی 20 کو سال کم نہیں تھی، 15 سال تھی ہے تھی۔ 15 سال۔ 15 توں 20 سال عمر سی تہاڈی؟ جی، 15 سال اس وقت عمر تھی میری۔ جدوں تسی ایدھر آئے ہو؟ جی ہاں۔ ٹھیک ہو گیا۔ انڈیا چوں۔ تے بابا جی، پنڈ اپنے چ گھر کنے کو سن؟ گھر اوتھا جی کوئی چھ ست گھر سی پنڈ وچ۔ اوہ پنڈ توں بڑا بھریا وا سی مسلماناں۔ ٹوٹل کنے گھر سن؟ ساڈے گھر تی نا کوئی پنج چھ گھر تے ساڈے۔ نہیں، ٹوٹل کل کنے گھر سن؟ چھیاں گھراں دا پنڈ سی؟ ہیں جی؟ کل کنے گھر سن؟ پنڈ وچ؟ ہاں۔ پنڈ وچ ہونے میرے خیال کا وی 100 گھر ہونا۔ کوئی ہندوآں دے تے چھ ست گھر ہندوآں دے۔ ہاں۔ تے باقی مسلماناں دے۔ باقی مسلماناں دے۔ جی، مسلماناں دے۔ تے اپنے گھر کنے؟ چھ گھر سن جی اپنے؟ ہاں، چھ نہیں، چار، چار گھر تے ساڈے اپنے۔ چار گھر؟ جی ہاں، چار۔ ٹھیک، ٹھیک۔ جی ہاں۔ تے بابا جی، جدوں اوتھے باقی مسلماناں دے گھر تے سکھاں دے گھر وی ہے سن اوتھے؟ ایہہ گھر سی سکھاں دا۔ اک گھر سی؟ ایہہ گھر سی۔ نال نیڑے نیڑے پنڈ کوئی سکھاں دے؟ اوہ ہے تے سکھاں دے وی ہے، سکھاں دے پنڈ سی نال نال۔ اچھا۔ جی ہاں، اوہ ہندو تے کوئی سکھ تے رلویں تے۔ ٹھیک، ٹھیک۔ تے اوہناں دے سکھاں دے ناں کی ہجے؟ جیہڑا تاں سکھ دا نا، اس کا نام رام کشن، رام کشن۔ ایہہ تے ہندو ہی نا؟ ہاں، ہندو، سکھ تھا، ایہہ بدمعاش تھا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ایہہ بدمعاش تھا۔ ایہہ بدمعاش سی اوتھے؟ ہاں، بدمعاش سی اوہ۔ ٹھیک ہو گیا۔ جی ہاں۔ تے بابا جی، جدوں تہانوں کیویں پتہ لگا کہ ہن ہاں ایتھوں جانا ہے اودھر تے چلیے، اوتھے پاکستان بن گیا تے اودھر چلیے؟ ہاں، پتہ لگا بئی جس وقت اعلان ہویا نا، ساڈا بزرگ سی نا اک پٹواری، شیر محمد، اوہ لگا کہن بئی ایتھے رہنا کوئی نہیں، ایتھے ٹر جانا ہے۔ اچھا۔ جی، ٹر جانا۔ جس وقت موقع آیا نا، آئی ہے گورنمنٹ کی پولیس یا ملٹری کے بندے آئے ہیں۔ ہاں۔ اس وقت دن چھپ رہیا تھا، ادھا اندر تھا سورج، ادھا باہر تھا۔ سانوں پنڈ دے کڈھیا گیا۔ مغرب the time سی؟ مغرب the time سی۔ ایہہ منہ ما جیہڑی منہ ما، جیہڑی ہتھ ما جیہڑی ہتھ ما۔ چلو بھائی، چلو، چلو، سانوں باہر کڈھ چھڈیا۔ اچھا۔ اسیں باہر نکلے آں، کسے نے اپنی کوئی سواریاں سی، اوہناں سامان رکھ لیا، کسے نے رسا رکھ لیا۔ اساں اک ہے تاں نا مالی، اوہدا گڈا کر لیا، دو داند ساڈے سی نا، ہاں، ہاں۔ اوہ جوڑ لئے۔ اوہ سانوں راہ وچ چھڈ گیا۔ اوہ راہ چھڈ گیا۔ چھڈ گیا اوہ۔ تے زمین پیلی کنی سی بابا جی اپنی؟ کوئی بالکل نہیں سی۔ اب اوتھے کوئی نہیں اپنی سی؟ نہیں، کوئی نہیں سی۔ مکان تے، زمین کوئی نہیں۔ کوئی ڈنگر ڈونگر؟ ڈنگر بتھیرے تے، دو تن مجھاں تیاں۔ اچھا، داند وی تھا اک دو، تے کٹو بچھو وی تھا، ہے جی۔ اوہ سارا کجھ اوتھے ہی چھڈ آئے؟ اوتھے ہی چھڈ آئے، کوئی پیسہ نہیں۔ صرف داند نال لے آئے تسیں؟ داند تاں اوتھے ہی چھڈ آئے نا، اوہ جیہڑا ہے سی نا ہندو، ہاں۔ اوہ سانوں چھڈ گیا نا راہ وچ، سڑک نہیں چڑھیا، اوہ راہ وچ چھڈ گیا، ڈر کر باہر نکل گیا، اپنے پنڈ چلے گیا۔ پنڈ چلے گئے۔ تے کنے بندے ٹوٹل تسیں اپنے گھر دے اکٹھے نکلے سو ہجرت؟ اوتھوں نکلے سی نا کوئی 1500، پنڈ توں سارا نکلیا سی۔ تہاڈے گھر دے کنے بندے؟ ہے تے کوئی اٹھ نو بندے سی ساڈے گھر دے۔ اٹھ نو بندے۔ جی ہاں، جی ہاں۔ ہندو دا ناں کی سی جیہڑا تہانوں راہ چھڈ کے ٹر گیا؟ اوہ ہے تاں اس کا نام پتہ نہیں کیا، نام بھل رہیا میں اس کا، نام میرے یاد تھا پر اوہ سینی تھا، مالی، مالی۔ تے اوہ چھڈ کے ٹر گیا، فیر دوجا گڈا کیتا سی، فیر سانوں چاڑھیا سانوں۔ فیر تسیں کتھے آئے ہو؟ فیر اسیں سڑک چڑھ گئے آں، سانوں حملہ پے گیا فیر۔ کتھے؟ اوہ پے گیا حملہ سانوں امبالے تے نال ارلے بنے، سرسینی چونکی تی نا، اوتھے سکھ بیٹھے آ بہت بے حساب۔ اساں وی گڈیاں تے اپنے جیہڑی سوٹیاں تی جیہڑی اپنی موڈھے رکھ لئیاں، گڈیاں تے بیٹھے سی۔ اچھا، حملے سکھ ہی کردے ہن کہ ہندو وی کردے ہن؟ نہیں، سکھ کردے سی۔ سکھ کردے ہن۔ سکھ کردے۔ سکھ تے ہن آہندے نیں کہ اسیں حملہ کردے نہیں، اسیں تے نہیں ہاں کر وڈھیا سانوں سکھاں نے۔ ہائے ہائے، توبہ توبہ، کجھ نہ پچھو۔ توبہ۔ بہت بری، توبہ توبہ۔ ایہہ جیہی چیز تہانوں سننی ہونی سی، ایہہ تاں بری بہت آیا جی۔ ایہہ جدوں تہاڈے تے حملہ ہویا، اودوں تسیں کنے گڈے ہو نال؟ سارے؟ گڈے تی نا کوئی 25-26 گڈے سی۔ 25-26 گڈے سی۔ ہاں، سارا پنڈ سی نا۔ کوئی بندے مرے وچوں؟ نہیں، مریا کوئی نہیں۔ اوہ جیہڑے نا سکھ سی نا، اوہ پاسا بیٹھے رہے آ، اسیں کولوں لنگھ گئے آں۔ ہاں۔ ساڈے کول دو ملٹری افسر سی نا، دو فوجی، دو فوجی سی صرف۔ ہاں، بابے قائد اعظم کے، ہیں جی، صرف دو فوجی تے بس، ہور کوئی نہ۔ اسلحہ وی کوئی نہ ایڈا، دو دو چار گولیاں سی میرے کول۔ پر اللہ نے مہربانی کری، اج چھاؤنی پہنچا چھڈیا سانوں۔ چھاؤنی۔ پہنچ گئے۔ جی، چھاؤنی پہنچ گئے۔ رات نوں فیر چھاؤنی اتے تارے آ، جیہڑی ساڈے کول ہے سی نا کوئی اتنی، ایہہ اس طرح دی سوٹی، اوہ وی لے لئی ساڈے کولوں، تلاشی کر لئی۔ سب کول کھوہ لئی ساڈے کولوں، جو کجھ تھا لے لیا۔ سانوں اس کمریاں واڑ دیا، مکاناں کے اندر۔ رات نوں حملہ پے گیا۔ رات نوں حملہ پے گیا فیر۔ فیر سکھاں نے حملہ کر چھڈیا۔ فیر سکھاں نے حملہ کر چھڈیا۔ دن چڑھیا، دن چڑھنے ما جی، ادھروں گڈی آ گئی آ، چلو بئی مسلمانو، چلو مسلمانو۔ سانوں چاڑھیا جی، توبہ، توبہ، توبہ۔ اوتھے تے، چھاؤنی تے، امبالہ آ گئے۔ جتنا ملخ تھا نا، چھت وی بھر گئی، اتوں وی بھر گئی۔ گڈی دی؟ گڈی دی۔ کوئی حالت نہیں، گڈی بڑی لمبی سی گڈی۔ ہاں، ہاں۔ چلدے آئے، چلدے آئے، ساڈے کول کوئی اسلحہ نہ، کوئی لینا نہیں، کوئی دینا نہیں۔ جدوں لدھیانے آئے نا، شاہدرے نہر کے اوپر، ایہہ گنج مشین پچھا لا دی، اک اگا لا دی گنج مشین۔ ہاں۔ تڑ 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 تڑ۔ اتلے جیہڑے سی نا، سب ویہلے کر دئیے۔ خبرے 2 لکھ۔ کنہاں نے لائی اوہ گن مشین؟ ایہناں نے، ملٹری نے، گورنمنٹ نے لائی نا۔ نہیں، جیہڑے تہاڈی ملٹری والے گڈی دی چھتاں تے بندے بیٹھے سن۔ ہاں۔ اوہناں نوں گن مشین لا کے مار چھڈیا؟ ہاں، اوتھے ختم کر دیا۔ اگا وی لائی جتھے انجن سی، پچھا وی لا چھڈی۔ سارے اوتھے ختم ہو گئے۔ اوئے ہوئے۔ تسیں کتھے ہو؟ تسیں اندر۔ تسیں ٹرین دے اندر؟ اندر سی نا، اندر وڑ گئے فیر۔ اندر وڑ گیا، گولیاں چلیاں، تلواراں چلیاں، برچھے چلے آ۔ ایہہ کسے کوئی بندے دو ترے ڈبے بچ کے، کچھ مار چھڈے۔ اوہ سکھاں ہی مارے؟ سکھاں نے مارے، اوہ سکھاں نے مارے۔ جی ہاں، اوہ سکھاں نے مارے۔ تے جیہڑیاں ساڈیاں کوئی ماواں بھیناں وچ ہوندیاں ہن؟ اجے وی اوتھے ہی آ، کوئی وچ وچ اجے وی ہے اوتھا، اجے وی ہے۔ جیہڑیاں سکھاں دے ہتھے لگ گئیاں؟ جی، ہتھے لگ گئیاں، کوئی آ گئیاں، کوئی آہدے اوتھے ہی ہے۔ آئے گئے اوتھے ہی آ جی۔ تے اوہ سکھاں نے اوہناں نال ویاہ کر لئے ہن؟ ویاہ کنے کرنے تے نا، زبردستیاں، زبردستیاں۔ کیا سنا میرے پتے۔ ہوئے ہوئے ہوئے۔ دھی نال زنا کر رہیا، پیو لوا کھڑیا۔ سکھ زنا کر رہیا، سکھ، پیو لوا کھڑیا۔ اللہ اکبر۔ ہو ہو۔ نہر اُتا، نہر تی نا، نہر اُتا، دریا۔ دریا تے بندیاں نوں کھڑایا گیا نا اک لائن تے، 40-40 نوں۔ وچوں گولیاں لکھا دی، گولیاں لکھا دی مسلماناں کے اندر۔ ہاں۔ اگوں بڑی وڈی ہجرت ہوئی سی جی بزرگو۔ بڑیاں ماواں نے اپنے بچے تے چھڈ دتے۔ اپنیاں عزتاں جیہڑیاں نیں اوہ لٹائیاں ہن۔ کھوہ کے کھوہ بھر گئے۔ سیداناں دی نا، مسلمان سیدین، سید۔ ہاں۔ سیداں کی جیہڑی عورتاں نیں، کھوہ بھر گئے، کھوہ، کھوہ بھر گئے۔ اللہ، اپنیاں عزتاں بچان واسطے اوہناں نے کھوہاں چھالاں ماریاں۔ جی، جی۔ ہاں جی۔ تے باقی ہور نہ سنو میرے پاتے۔ بابا جی سناؤ، اج دی نسل نوں ایہہ پتہ لگنا چاہیدا کہ پاکستان بنیا کیویں سی۔ ایہناں نوں ملیا پاکستان ٹرے چ رکھ کے۔ ایہہ تے اوہناں نوں پتہ ہے نا کہ جنہاں ہجرت کیتی سی، یا تہانوں پتہ ہے۔ نہ ساڈے پلے راشن دا، راشن وی کوئی نہیں دا۔ تے کھان پین کس طرح کردے سو؟ سکھ آؤندے سی نا، ہندو، جھولے ہوندے سی، فوجی جھولے ہوندے سی۔ 3 روپے کلو چھولے، 3 روپے کلو لون، اوہ لینے، اوہ اپنے گزارا کر لینا۔ تے بابا جی، پیسے ہوندے سن اودوں تہاڈے کول؟ کسے کول ہے تے کسے کول نہیں وی تے۔ جیہدے کول نہیں سن آیا، اوہ وچارا کی کردا؟ بس، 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 اللہ دینے والا جی سب نوں، ایہہ کی سمجھو؟ تے باقی اللہ دینے والا۔ تے اگوں سارا کچھ ہویا، اسیں لدھیانہ اتار دئیے، کوئی لاشاں جیہڑی سی نا، لدھیانہ ختم کر دی، بھر بھر کے نا ہوندے نا منجیاں جی، پنج پنج چھ چھ ٹوئے کھٹے پئے ہوندے لمبے لمبے، وچ جا کے سٹ دینے، وچ لمبے جا کے سٹ دینی، اتوں مٹی دے دینی۔ ہے جی۔ جیہڑے مر جاندے ہن یا جیہڑے رستے چ شہید ہو جاندے ہن لوک، ہاں۔ اوہناں نوں تسیں اوتھے ٹویا کڈھنا، ٹوئے چ اوتھے دب چھڈنا۔ آپے، ہاں، ٹوئے اگاں کھٹے وے ہوواں تے۔ اوہناں کے ہندوآں نے ٹوئے کھٹے وے ہوواں تے۔ ہندوآں کڈھے ہوندے ہن؟ جی ہاں، ہندوآں کڈھے، سکھاں کڈھے وے ہوواں تے۔ جیہڑے گڈی چ ویہلی، جی اوہ گڈی کٹی نا ساڈی، ہاں۔ تے اوتھوں لاشاں کڈھیاں، فیر اک منجی اُتا پا کے نا، منجی ہوندی آ لمی جیہی اک، ہاں، ہاں۔ تے اس کے اندر پنج پنج چار چار پا کے ٹوئے وچ سٹیا، اتوں مٹی دے چھڈی۔ دریا کے دریا فل ہوئے وے تے دریا جیہڑے نا، دریا لاشاں نال فل ہوئے۔ ہاں، بیاسا، اُرا پرا نے سارے دریا تے نا جیہڑے۔ کیہڑا دریا کہندے پئے او؟ بیاسا۔ بیاسا۔ بیاسا، ہے جی۔ اوہدے وچ پھلی پئی لاشاں مسلماناں دیاں، جیہڑے مار چھڈے۔ اللہ۔ اوہ تو اس طرح، کس طرح باہر، ہائے، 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 ہائے۔ بارشاں بڑی سوہنے، بارش بڑی پیندی سی۔ بارش پے رہی آ، رات نوں سفر کرنا، دن کماداں چ وڑ جانا مسلماناں نے۔ کماداں چ لک جانا۔ لک جانا۔ رات ہونی چلدا۔ بارش بڑی پئی آ، بے حسابی پئی آ، ہے جی۔ تے جتھے دیکھ گیا نے مسلمان، اوتھے ہی مار چھڈیا۔ جتھے دیکھیا مسلمان، اوتھے ہی مار چھڈیا بس۔ ماواں بھیناں اودھروں آؤندیاں ایہناں نے کھوہ لئیاں یا کھوہ لئیاں۔ رکھ لئیاں، زبردستی چک لیندے سی، زبردستی۔ چک لیندے زبردستی۔ مسلماناں گھر گھٹ کوئی ہوندا سی، کون سندا سی؟ اللہ اللہ سندا سی۔ جدوں تسی ایتھے پاکستان آ گئے ہو فیر؟ جی۔ جدوں پاکستان تسی آ گئے ہو، جی۔ ایتھے کیویں آئے تسی؟ ایتھے جی پہلاں آئے نا اسی لاہور، والٹن سکول۔ اوتھے تے سارے جوں جوں آرڈر ملدا گیا، اسی آندے گئے آں۔ کسے کول سواری سی، کسے کول کجھ دا، کسے کول گڈا سی، آندے گئے آں، جتھے جتھے جا ملی اوتھے بہہ گئے جی، بہہ گئے آں۔ تسی سارا فیر خاندان جیہڑا اوتھوں ٹرے ہو، ست اٹھ جی؟ جی۔ اوہ سارے ست اٹھ جی ایتھے دے ایتھے آ گئے؟ آ گئے ایتھے، ایتھے آ گئے سی۔ صحیح سلامت، ماشاءاللہ۔ صحیح سلامت جی، بالکل صحیح سلامت۔ ہاں، ہاں جی، صحیح سلامت۔ ہور جیہڑے پنڈ دے بھین بھرا سی نا، اوہ بہت قتل ہوئے۔ اک اک گولی نال پنج پنج مارے، گڈی وچ چڑھ کے، گڈی وچ بہہ کے۔ ہاں۔ زنانیاں ماریاں۔ ہوئے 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 ہوئے۔ کیا لمبی ہسٹری آ، بہت لمبی، بڑی لمبی ہسٹری آ۔ ہاں۔ تے بابا جی، پنڈ یاد آؤندا جے؟ آؤندا، یاد کیوں نہیں آؤندا؟ اپنا وطن تاں یاد آؤندا ہی ہے۔ یوسف علیہ السلام کنعان چلے گئے نا مصر، فیر وی اپنا پچھا آؤندا سی نا۔ فیر پنڈ تاں پنڈ ہوندا۔ تے گئے ہو کدی پنڈ؟ کدی دل کیتا جان تے؟ پیو گیا میرا، میں نہیں گیا، میرا پیو گیا دوبارہ۔ کی آ کے بزرگ دسدے نیں کہ اوتھے کوئی جیہڑے کوئی تہاڈے یار سجن بیلی ہے سن؟ ہے تے۔ جی۔ ہے نیں، ملاقاتاں ہوئیاں اوہناں نال؟ ملاقاتاں ہوئیاں۔ اخیر 10 دن مہینے پچھا اپنا ویزا ختم ہو گیا، اپنا آ گیا فیر۔ واپس۔ ہاں۔ اوتھے ہن کیہڑے لوک بیٹھے نیں آ کے؟ کتھے؟ جیہڑے تہاڈا پنڈ سی، تہاڈے گھر وی تے ہے نیں نا؟ ہاں، ہاں، ہاں۔ اوہناں گھراں چ کون لوک بیٹھے نیں؟ سکھ بیٹھے نیں، ہندو بیٹھے نیں؟ ہندو بیٹھے آ۔ ہندو بیٹھے نیں۔ ہندو بیٹھے آ۔ جیہڑے ادھروں گئے نا، اوہ بیٹھے آ۔ اوہناں دے مکاناں وچ اسی بہہ گئے، اوہ ساڈے بہہ گئے۔ جی ہاں۔ تہانوں ایتھے مکان تے نہیں نا لبھے، تسی تے آ کے جھگیاں اپنے آپ آئے آ، اپنے آپ آئے آ۔ مکان کوئی لبھے۔ میانی سکھ تی نا، سکھ تی نا، اوہ پھوکی، میانی پھوکی مسلماناں نے۔ اوہ جیہڑی گڈی کٹی نا، ساڈی گڈی کٹی ہے، ہاں، ہاں۔ ایہناں نوں پتہ لگ گیا۔ گڈی کٹن دے ساڈی تے ایہناں نوں ایہنے اگ لا چھڈی، ملکوال تے میانی، وی ساڈی گڈی کٹی گئی۔ ایتھے وی مرے ہندو، سکھ؟ ہاں، وچ مرے آ، مرے کہ مرے آ جی، جی ہاں، مرے آ۔ ہوئی بہت بری ساڈے نال۔ تہاڈے جیہڑا پنڈ ہے، جی۔ ایتھے کیہڑا مشہور سکھ یا ہندو رہندا سی؟ ہیں؟ سکھ یا ہندو مشہور کیہڑا سی؟ نہیں، کوئی مشہور نہیں تا، مسلماناں دے گھر زیادہ تے۔ نہیں، نہیں۔ ایتھے، ایتھے، ایتھے۔ ایتھے ڈوگرے سی، ڈوگرے۔ ایہہ اوتھوں آئے سن ڈوگرے کہ ایتھوں؟ ایتھوں دے سی۔ ایتھوں اوتھے گئے ہن واپس؟ ایتھوں بسدے سی نا مکاناں چ جیہڑے ہے تے، ہاں، تے اوہ ڈوگرے ہوندے سی ایتھے۔ تے ایہہ ہوندا سی نا کوٹ ہری چند، ہری چند کا کوٹ ہے، ہری چند کا کوٹ ہے اوہ۔ اچھا، ہندو سی؟ ہندو، ہری چند۔ بابا جی، جیہڑے تسی کماداں چ جا کے سویرے لکدے ہوندے ہو، ہاں۔ اوہناں کماداں چ بیبیاں وی ہونیاں نال؟ ہاں، سارے بچے ہوندے سارے۔ بچے وی ہوندے؟ جی ہاں۔ کئی چھوٹے بچے وی ہوندے؟ ہاں، بالکل ٹھیک ہے۔ تے جیہڑا چھوٹا بچہ ہے، اوہ تے گرمی نال وچارا روندا ہونا، وڈے نوں تے پتہ۔ بس منہ ما کپڑو دینے وی سکھ نہ کوئی دیکھ نہ لے۔ ہے جی، جیہڑے پتہ لگ گیا، اوتھے ہی مار دئی دی۔ اوہنوں درد کوئی نہیں سی۔ تینوں آکھیا وی 20، 20، 25، 25 اک اک لائن میں کھڑا کے نا گولی چلا دی وچوں مسلماناں دے اندر۔ تے جدوں واپس آؤندے آ، کوئی کھوہ لبھدا سی پانی پین واسطے تے؟ پانی، کھوہیاں وچ وی اوہناں نے زہر وی گیریا، بڑا برا برا کم کیتا اوہناں نے، ہے کہ سمجھ ما؟ پر اللہ رکھن والا ہے، جیہنوں اللہ رکھن، اوہنوں مارا کون؟ ایہناں ظلم بڑا کریا ساڈے نال، بے حسابا۔ اللہ نہ وقت پاوا کسے پر اس طرح دا۔ بڑے اوکھے اسی آئے آں، بڑے اوکھے آئے آں۔ ہور؟ ٹھیک ہے بزرگو۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔